ملک دے حالات ایسے ہو گئے نیں کہ جناب زندگی دے لوازمات نوں پورا کرنا انج ای اے کہ جناب جیویں اسیں شاید چند تے زمین لے لئی دی اے، ہیں۔ لیکن دوجے پاسے اسیں دیکھنے آں کہ عورت نال تعلق گنڈھنا بہت سوکھا ہو گیا۔ سمجھ لو کہ عورت نال گلاں کرنا، کوئی خاص فیس نہیں رکھدا اس چیز دا۔ ایتھوں تک میں ویکھیا کہ جناب فقیر ملنگ ٹائپ بندے وی جناب بڈھیاں دے دوپٹے پھڑ لیندے نیں۔ اسیں کہہ سکنے آں کہ عورت سستی، آٹا مہنگا۔ اک دور سی جلے جناب محبوب دی فوٹو حاصل کرنا بہت مشکل کم ہوندا رہیا اے۔ جے محبوب نے تصویر دے دینی تے اوہنے وی سوچنا کہ کتے عاشق کسے نوں دکھا نہ دے، ہیں۔ یا اگر کسے جذباتی لمحے چ محبوب نے ویڈیو سینڈ کر ای دینی تہانوں تے نال اوہنے قسم لینی، دیکھ کے ڈیلیٹ کر دینا۔ لیکن ہن حالات بدل گئے، جذبات بدل گئے۔ ہن بادشاہو کی کہندے نیں، اونلی فین آ گیا، کیم شو اویلیبل آ گیا اے۔ تھوڑے جیہے پیسے دیو تے جنے مرضی مزے لو۔ اک دن میں اپنے سجن نوں پچھیا کہ میں کہیا، بابا جی، ایہہ کی چلن کی ڈیا اے، ہیں، کہ معاشرے چ عورت ایڈی سستی ہو گئی اے؟ اوہنے کہیا، عورت تے بابا سستی ہو گئی اے، ایہہ تے گل ہے، عورت سستی اے، عورت نال تعلق نبھانا وی سستا ہو گیا، لیکن ماں واسطے آٹا لیانا بہت اوکھا ہو گیا۔ عشق کرنا سوکھا ہو گیا تے گھر دا کرایہ دینا بہت اوکھا ہو گیا۔ میں تے کہنا کہ جناب، ایس ٹائم کسے کڑی the number لینا بہت سوکھا کم ہو گیا، لیکن ساتھ نبھانا بہت اوکھا ہو گیا۔ اک وقت آنا کہ محبت نے جناب کریانے دکاناں تے ملنا کرنا، لوکاں نے جا کے کہنا کرنا، کلو محبت دے دے تے ادھا کلو وفاداری دے دے۔ ہیں؟ حالات بدل گئے نیں بادشاہ، کی کر سکنے آں ہن اسیں؟ ہن دیکھو نا، ہن لوک سوچدے نیں کہ ڈیٹ تے جانا سوکھا اے، لیکن پٹرول پوانا اوکھا ہیگا، تے کیوں نہ جناب سائیکل تے ڈیٹ تے چلنے آں اسیں۔ تے ایہہ سارے سلسلے اس طرح ای چلدے پئے نیں، چلدے رہنے آ۔ تے سجنو، اپنے آپ نوں تھوڑا جیہا درست کریے۔ عشق، محبت اور پیار دے بغیر زندگی دا گزارا چل سکدا اے، لیکن پیسے توں بغیر، محنت توں بغیر نہیں چلدا۔ تے روٹی کمان ول توجہ دیو تے ایہناں چکراں چوں باہر آؤ، خوش رہو، ہسدے وسدے رہو۔ تے مینوں وی ذرا اجازت دیو، میں وی جا کے ذرا ٹماٹر the rate پچھنا اے۔